میں پاکستان پڑھے میں ڈٹھے سارے کو لوگ بندے ڈرتے کیوں ان مولوی کرو میں ان دا تخمینہ لائے بھائی اساں کوئی برود نہیں سے چاتی ودے نہ توپا ڈر دیتا ہوں میں اصل لے سود خور دی گال کرے نے ول او کو تا پڑ دے ہیں سارا قصور یہ گڈ بیا کرے کوئی جرم کہیں نہ تا لوگ کندھا ٹپے ہیں نہ تا لوگ جوڑی کھا کپے ہیں سارے اے منشور نہیں اساں سود تے اوتے بولے ہیں میں کہ مولوی وی ہوندے اساں شراب تے بولے ہیں وہ کہ مولوی وی ہوندے اساں کہ زنا نہ کرو وہ کہ مولوی وی ہوندے لوگ نے پھری پھری دے نمبر موبائل وچ دے مولوی ایویں ہوندے ماں پیو دی عزت کر اکے مولوی ایویں ہوندے میں کہ ای آکھ نا اصل درد بھی آئے واہ سبحان اللہ اصل دس نا درد بھی آئے 16 سال تھی کہ میں کو نبی نبی کریں جے میں اے اسٹیبیٹ لائے میری تقریر وچ دو بندے نہیں بولیندے اک رن مرید جو ماں پیو دا پٹیا ہویا جڑا ماں پیو دا پٹیا بیٹھے اونچے دے کی حال ماونے جن تے ماں پیو دے لانے تے وسی کھڑی ہوئے سوچ تو کیا امید رکھنی ہے جڑا پیو کو چھمبی آوے تے نال ماں کوئی کٹی آوے اس بے حیا تو میں عزت دی کیا امید کرنی ہے میں تو اس تو امید کر سکدا جڑا پیو دے وی پیر چمدا ہوے ماں دے وی پیر چمدا ہو سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی ہن منشور دیکھو کیا ہے تے جڑا رن مرید ہے رات 12 بجے زال کو کم چڈے سے تو غلام حاضر ہے جی بسم اللہ سہی تہاڈا حکم ہے سے رکھی دے تے شو دا پیو چا کے کٹی وے محمود بخشا سر درد دے گولی تے دے چا پانی ابا تیرے دھار لے سر درد دے رات نے ٹھان دے پیو کم چ رسے دماغ چ لگ دے زال سے ہاں چ لگ دے کرما لیے تیری تے نوکری واسطے خدا دا بے اثر کم ہے اے تے تیری غلامی دا برگر کی دیاں اوتھوں ٹر سی پہلے پوچھی جانو اج برگر تے موڑے شوار وے تے موڑے ہے سہی بوتل تے موڑے بلکہ شکی دی نا وا کیویں کڑی ماں پیو کولوں پوچھے بابا توڑا کیڑی جکھامن دے دل چپ کر گئے وے چپ کر گئے وے چپ کر گئے وے ہائے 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 میں ڈو والا جناب بدران ڈو والا ایتا ہک کلے روندے بدن میں ڈو والا مسکراندا ودا میں بندے پوچھن مولوی صاحب ایک کر کے پریشان ہے تو ڈو والے نال خوش ہے میں کہ اللہ دی رحمت پاور فل لوگ ڈرتے نہ جل گھر وچوں کاوڑے کھونے پیرے تے ہاتھ چلایا ڈر گیا واری گھر تھوڑی ہے میں کہ مسئلہ تا تہاڈے زال دے کے چپ کر بند وے سارے کوئی چپ کر بند وے اوتھ چپ اے تے کہ جتے کھڑے نبی دا غلام بن کے سنی ماں دا پتر حج جا کے بولے نعرہ رسالت حج جا کے نعرہ رسالت نعرہ رسالت سینے دا زور لانا ہے مر لگا نعرہ رسالت جلے سرکار کو پوچھے سجے پاسے دودھ پیندے آوے کھبے پاسے نہ پیندے وجہ کیا ہے سرکار فرمائے سجے پاسے میرا حق کا کھبے پاسے پیندے پھیڑ پھیرا میرا حق کا میں نبی دے سن آیا کہیں دا حق کھامنا نہیں سبحان اللہ یہ تو ملا دے یہ تو صحیح دا ملا دے اتنا سال بعد ملا چکر ہو تے لیٹن چلاو تے جان چھوٹ گئی لوگ دا حق پیتی رکھو حرام کھا کھا کے گھر جوان تیری درد بیٹھے طلاق تے تنسیخ ہے یہ ملا تے بخشا دے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرمائے نبی دے میلاد کو لوگ گمراہی ہے چل وہ گمراہی اج معاشرے پہ نظر آندی ہے نہ نماز ہے نہ قرآن ہے نہ مسجد ہے نہ مصلی ہے نہ تدی ہے نہ ماں پیو دی عزت ہے نہ روزہ ہے بس تو جنت ٹکٹ دی رکھو بس تو جنتی میں ملا جو منائے یہ کیوں ڈاڈا وی پھر بس اوسو ویل بیٹھے دے دے ہن میں تو کوڑے تعریف چھکی رکھا سبحان اللہ خود میں قرآن پڑھا
يا رسول الله حق جار يا يا علي سنو حج صاحب القران دیا لبیک يا رسول الله لبیک لبیک تاجدار ختم نبوت سنو حج صاحب قران کولے حکم تے یار ہاں یا تا پڑھدا پیا قران دیا خالق کائنات نے قران دے اندر اعلان فرمایا يا ايها الذين امنوا اتقوا الله وذروا ما بقي من الربا ان كنتم مؤمنين فان لم تفعلوا فاذنوا بحرب من الله قرآن دندر اعلان فرمایا او ایمان والیو سود نہ کھوائے ایمان والیو سود نہ کھوائے سود نہ کھوائے حرام ہے حرام ہے فَإِن لَمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ جڑا سود کھاندے اللہ نال بھی جنگ دا اعلان ہے رسول نال بھی جنگ دا اعلان ہے جڑا سود کھاندے مدینے والے مصطفیٰ فرمایا میرے صحابہ چھوٹا گناہ ہے کوئی چھتری بار ماں نال برا کرے اے سود چھوٹا گناہ ہے او میلاد ہی منا میں سود کھا میں جس کیڑے منہ نال نبی دے متھے لگ جے یا سود کھاونا چھوڑ یا میلاد جامنا چھوڑ جے میلاد جانے بل سود نہ کھا بھاویں وصل نال کھا بھاویں چٹنی نال کھا حلال کا نبی دا غلام بن کے کھا توڑے گل شبیر تے خنجر ہاں تبلیغ امام دی رکھی نہیں حیران شمر تھے مقتل وچ آواز اذان دی رکھی نہیں سر اج بولیا تھڑ اج بولیا اٹھ گال امام دی رکھی نہیں سر عامر توڑے شان وچ گئے منزل قران دی رکھی نہیں يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين الله دا قرآن دے او جنے پتر تیری جداد حق دار اینے تیری جداد حق دار سبحان اللہ ذرا سنو آیت نمبر گزلی ذرا آیت نمبر چار رب دا قرآن دے واقیم الصلاة قرآن دے نماز پڑھ زکات دے اگلی بار میرے کول ویڈیو کھڑی آ کو میں تو کڑی کھاواں چلا کے او بندے سپیکر جا کے نہیں گل بدے ہوندے انٹرویو کی نجمل بھائی سپیکر جا کے چوہر بھائی کدی کیڑے باغ وچ کیڑے باغ استاد صاحب ایک اج براج ایک بنگلے وچ سب اکٹھا واں کہ جی پاکستانی وچ جو مسلمان ہے جی واں کہ ایسے نماز پڑھ تو جی اکھ جنازہ پڑھ دے واں کہ جی اکھ دے جنازہ دے چوکھے رکھو چوکھے سجدے اکھ میرا خیال ہے پانچ سات سجدے ہی اس نٹ دار کو ہنڈا سے جی قوم کو پھلنے ہر پواں واہ سگو سمجھ نہیں ہے سکیڑے رات میں دے پئے ہیں تے سوجنا کیڑے رات ہے